اگے اگے پڑھی جاندے نے میں بھی پیچھے پیچھے پڑھی جانی ہاں۔ شاہ صاحب سمجھ گئے اے رب دے فرشتے نے جیڑے مائی نو نظر آ رہے نے، میرے واسطے جنت دی بشارت دنیا تے مل رہی ہے۔ مائی کو لو پوچھیا مائی اے جیڑے نال دو بندے نے انہاں نو اے وی تے پوچھ اے کیڑی۔ توجہ کرنا، ایک بزرگ سن جنہ دا نام ہے شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالیٰ نے۔ آپ دا جدو آخری ویلا آیا نا تے آپ دے کول آپ دے شگرد بھی بیٹھے نے، مریدین بھی بیٹھے نے، تے آپ دی چار پائی قبلہ رو کر دیتی گئی ہے۔ جدوں تو انہوں یہ پتہ لگ جائے نا بھی اے بندہ ہون قریب المر گئے، او دی چار پائی اس انداز دی بچھا دیو کہ چہرہ ہوتا قبلے النو ہو جائے، سجے بننے دی کروٹ ہو جائے، چہرہ قبلے النو ہو جائے۔ پھر اس تو بعد کوشش کرو او دے کولنا آہستہ آواز دے نال کلمہ شریف پڑھو، اچھی آواز نال نہیں، آہستہ آواز دے نال۔ کیوں؟ جو اچھی آواز نال پڑھو گے نا تو شیطان اسے لئے پورا زور مار دے کہ میں اس بندے دا ایمان کھول ماں، پورا زور مار دے۔ تو جو اچھی آواز نال پڑھو گے انہوں تے اگے تکلیف ہے، موت دی سختی ہے، نزادہ عالم ہے، تو او تو انہوں کہہ دے یار کی تسی رولا پایا ہے، کھپ پانی دے باہر ٹر جو، میں اگے تنگی چاہاں۔ جو انج دی گل کرے شیطان نو موقع مل جائے ایمان ضائع ہو جائے۔ کلمے نو کھپ کہنا لا، کلمے نو شور کہنا لا، کلمے دا انکار کرنا لا، کلمہ نہ سننا لا، ہو سکتا ہے شیطان دا دا لگ جائے تو بندہ بے ایمان ٹر جائے۔ اس کر کے بہتر ایک آہستہ آہستہ او دے کول بے کے نا کلمہ شریف پڑھو تاکہ نا کلمے دیاں برکتاں بھی نازل ہون اور او بندہ بھی کلمہ شریف پڑھنا شروع کر دے وے۔ کلمہ شریف پڑھیاں جڑا دنیا تو چلا جاندہ ہے نا تے اگلیاں منزلہ پہ آسان ہو جاندی ہیں۔ ہن میرے دوست، میرے عزیز، میرے محترم شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ، آپ دے کول مریدین بیٹھے نے، شگیرد بیٹھے نے، لیکن ایک خاتون ضعیفہ خاتون انہاں دی خادمہ کر دے کام کرنا لی، ضعیفہ خاتون بڑھڑی عورت، اے چار پائی دینا پرے ہو کے پیچھے نو ہو کے بہ گئی، جدھر حضرت صاحب دی کانڈ سی نا اس پاسے آ کے بہ گئی۔ ہن اے آہستہ آہستہ رب دا ذکر کر رہے نے، کلمہ شریف پڑھ رہے نے، تے اے جناب جڑی مائی صاحبہ پیچھے آ کے بیٹھی نا اتھے بلند آواز دے نال اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیتی۔ اللہ تعالیٰ دے قرآن دی تلاوت شروع کیتی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے مطمئن روح چل نکل، اپنے رب وال چل، اپنے رب وال چل، اس حالت دے اندر کہ رب تیر تو راضی تے تو رب تو راضی، رب دے نیک بندیاں چ شامل ہو کے جنت دے اندر داخل ہو جا۔ ہن شاہ صاحب نے تے مریداں نے جدو ویکھیا نا اے تے او مائی ہے جنوں اتوں ویکھ کے قرآن نہیں آوندا۔ کیوں جی؟ اتوں ویکھ کے جنوں قرآن نہ آوے او زبانی پڑھے تے حیرانگی تے ہوندی ہے نا، او زبانی قرآن پہ پڑھ دی ہے۔ وہ جو زبانی انہوں قرآن پڑھ دیاں ویکھیا نا تے شاہ صاحب ہوئے حیران، تے شاہ صاحب نے نا پوچھیا کہ انہوں پوچھو، اشارے نال پوچھیا کہ انہوں پوچھو اے تے مائی قرآن نہیں پڑھی، ساڑھے کار کام کر دیئے سانو پتہ ہے، اے مائی تے قرآن نہیں پڑھی، تے قرآن زبانی پڑھی جاندی ہے۔ مائی کو لو پوچھے اماں جی تے دسو توانو تے اتو ویکھ کے قرآن نہیں آندا، تسی زبانی قرآن دی تلاوت کیویں پہ کر دے ہو؟ مائی صاحبہ بولیاں کہن لگیاں میں کوئی آپ تھوڑا کر دیاں، میرے نال دو بندے بیٹھے نے، آندے نے مائی جو اسی پڑھی جانے ہیں تمہیں مگر پڑھی جا۔ حتیٰ کہ مائی کلی بیٹھی ہے پر مائی آندی ہے میرے کول دو بندے بیٹھے نے، آندے نے جو میں اسی پڑھ دے ہیں تو بھی مگر پڑھی جا، جو اگے اگے پڑھی جاندے نے میں بھی پیچھے پیچھے پڑھی جانی ہاں۔ شاہ صاحب سمجھ گئے اے رب دے فرشتے نے جیڑے مائی نو نظر آ رہے نے، میرے واسطے جنت دی بشارت دنیا تے مل رہی ہے۔ مائی کو لو پوچھیا مائی اے جیڑے نال دو بندے نے انہاں نو اے وی تے پوچھ اے کیڑی نیکی قبول ہوئی ہے؟ میں لوکاں نو قرآن پڑھایا ہے، لوکاں نو حدیثاں پڑھائیاں نے، بڑیاں تبلیغاں کیتیاں، بڑیاں تقریراں کیتیاں، بڑے مجاہدے کیتے، بڑے روزے رکھے، بڑیاں خیراتاں کیتیاں نے،
نمازاں پڑھیاں نے رب تعالیٰ نو میری کیڑی نیکی پسند آئی ہے جیدی وجہ تو دنیا دے جنت دی بشارت پہ ملدی ہے اللہ یا رسول مائی نو پوچھو کہ انہاں نو پوچھے ایک کیڑی ایسی نیکی کم آئی ہے کہ دنیا تے جنت دی بشارت میں ملدی ہے اس مائی نے دسیا جی یہ دو بندے دستے نے کہ ایک واری تسی خرید کے لئے آندہ کیوں اس دور دے اندر کوئی پیکنگ تے ہوندی نہیں سی ڈالٹا دی کسان کیوں تے کشمیر کیوں پوری پیکنگ لب دی ہے کوئی پائیا دا پیکٹ تے کوئی ادھا کلو دا کوئی کلو دا ادھوں تے پیکنگ نہیں سی ہوندی تے ادھوں خیر نہ لی ہو جائے کہ ہو بھی نہیں سی ہوندہ گان دا جناب روغن کیوں دیسی کیوں لے کے آئے کار موسم سی ٹھنڈا تے کیوں سی جمعیاں کیوں جدوں شاہ صاحب نے پگاریا نا اگتے رکھ کے وہ دی اندر ایک ٹھیپا پیا سی 1 روپیے دا اس دور دا 1 روپیے دا ٹھیپا پیا سی شاہ صاحب نے نا خیال کیتا ہے میرا تے نہیں میں تے برتن اپنا صاف لے کے گیا سا یہ اس بندے نے جدو کہ ہو پایا نہ ہو سکتا ہے او دے کولوں ڈگ گیا ہوئے یا پہلے دا او دے جناب ڈگیا ہوئے برتن کیوں دے چاہ گیا ہوئے شاہ صاحب نے کیوں دے وچوں او ٹھیپا کڈیا جا کے دکاندار نو کہن لگے پائی اے میرا نہیں تیرا ہے توجہ ہے 1 روپیہ اے میرا نہیں تیرا ہے اے میرا برتن بالکل صاف سی لیکن برتن دے اندر ٹھیپا موجود ہے لہٰذا اے تیرا اے تیرے کولو ڈگ گیا ہے تے اے تو اپنا روپیہ واپس لے شاہ صاحب نو اس خادمہ نے دسیا حضور اللہ نو تواڈی ہے نیکی بڑی پسند آئی ہے ہن ذرا اپنے آپ تے بھی اسی سوچئے شاہ صاحب تے 1 روپیہ نہیں رکھیا وہ بھی موڑ آئے تے اسی کنیاں دے کھادے نے تو جے شاہ صاحب نو دنیا تے جنت دی بشارت اس کر کے پہ ملدی ہے کہ انہوں نے کسی دا 1 روپیے دا حق نہیں کھادا تو پھر ساڑھے واسطے کی ہونا چاہیے دا الٹ تو پھر ہونا چاہیے کہ کوئی نہیں نہ میرے دوستہ تبزرگ اللہ تعالیٰ دی پکڑ تو بچ اللہ فرماندہ ان بطش ربک لشدید تیرے رب دی پکڑ بڑی سخت ہے لوگ کیا دینے نہیں کوئی بات نہیں اللہ بڑا مہربان ہے وہ مہربان تے ہے یہ دیکھتے کوئی شک نہیں رحمان و رحیم و دی ذات ستار و غفار و دیا صفات نے لیکن ایک بات میری یاد دے تھر تھر کمبر اچیاں شانہ والے فضل کریں بخشے جاون میں برگے موکا لے میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا ہر